باطل واسطے رد لکھاں ہر روپ حیدر دستا ہے وہ صورت سیرت جد لکھاں جنہوں لٹے قافلے سفراں وچ ہر موڑ تے مارے صد لکھاں وسیم عباس آخری منزل میں جدن وفا دی حد لکھاں مہربانی جناب بڑی مہربانی کہ شیر ہے کہ ہے فتح نصرت محتاج جندی خدا دا ایسا جوان لیے حلالیاں تے حرامیاں دی در حقیقت پہچان لیے رکوع دے وچ بھی سوالیاں دی اے جھولیاں نو چپور کرندہ جے نالوی وے سکون آندہ ایمان تا دا ایمان لیے مہربانی جی کہ حسین توحید رسالت دی تینو ہے کروائی پہچانے ودا کلمہ پڑھنا ہے احمد دا ابھی طالب دا احسان ہے سردار عرب تے شک کرنا ہے کیڑا پاگل ہیں انسان ہیں جے 12 پتر امام ہوئے قوت ہیں عمران ہیں مہربانی جناب اے عظیم ہستیاں سامنے تشریف فرما جی انہاں دا ذکر انہاں بعد لازم ہے جی کہ جیتھے اللہ تے پائنتن راضی ہوئے او وڈے کی نیک نصیب ہوندن بختاں دے چرخ تے راج کریں دن او کدن کو یار غریب ہوندن کہ کتب کلندر بندے ہیں اے رتبے با ترتیب ہوندن کہ جنت وچیں دن کہ آل سڑیں دن پائنتن دے جدن قریب ہوندن مہربانی نواز بھائی اس ذکر خیر دا آخری شیر چونکہ ذکر ہویا ہے انہاں دا وقت انہاں دے منن نال دا نال کچھ منن نال دا ذکر بھی ہونا چاہیے کہ سونے لیکھ وسیم ملنگاں دے پائنتن نال پیار کریں دن گل نہ ہوندا نجف دے والی دا جے دروت دیدار کریں دن حق من کے حق دا کلمہ پڑھ دن تائیں بے اظہار کریں دن ساڑے پیر جہان تو ڈاٹے ہیں نارا مار اقرار کریں دن حیدر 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 شیر جی مہربانی جناب